محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ایک میری گل مان لو گے؟ کیوں جی باہر والے بھرا گل منن گے میری، اندر والے تو منی بیٹھے نے۔ میرے باہر والے سین والے بھرا گل منو گے؟ کیوں جی منو گے؟ آ جاؤ پھر خالی جگہ پر کر دیو میرے بھائی، آ جاؤ اللہ تمہیں سارے مکہ مدینہ وکھا دے، نیڑے آ جاؤ، کیونکہ جگہ لے ویلی پئی ہے نا، تے تاں میں تمہیں کہا ہے جڑے حباب آ سکتے ہیں اللہ انہوں نے جزا دے۔ آ جاؤ اللہ تمہیں سارے جزا، آ جاؤ ماشاءاللہ۔ جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جی دے نادیاں قسم عرش تے رب چاہوے اس نا ورگا کوئی نا نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے، تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہوں۔ ہاں چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، ہاں چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، او جس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو۔ سبحان اللہ ہوندی ہے ماشاءاللہ، کہو ہاں سبحان اللہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ، نبی پاک دا نام آئے ذرا گج وج کے اچھی درود پڑھو۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے اللہ تعالیٰ دی توفیق خاص نال اج اسی اس مقام تے جمع ہویا۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ اللہ نے نبی پاک علیہ السلام نو بڑی عظمت عطا فرمائی ہے، بڑی منقبت اللہ نے عطا فرمائی۔ سید البشر اے بھی نبی پاک علیہ السلام دی صفت ہے، اے الگ موضوع ہے۔ اللہ نے نبی پاک علیہ السلام نو سید الانبیاء بنایا، اے الگ موضوع ہے۔ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے سید البشر بنایا، اے الگ ٹاپک ہے۔ لیکن آج سیرت مرشد اعظم کانفرنس دوسری نشست دے اندر میں جس پیغمبر دی صفت دا ذکر کرنا چاہاں گا وہ اے وے کہ اللہ نے نبی پاک علیہ السلام نو شاف معاشر بھی بنایا، اور یقیناً یہ ایسی عظیم صفت ہے، یہ نبی پاک علیہ السلام نال اتنا تعلق ہے۔ اور پہلے نمبر تے یہ ذہن وچ رکھو کہ شاف معاشر آندے کنوں نے؟ شاف معاشر انہوں کہندے نے جنہوں اللہ تعالیٰ نے قیامت والے دن وڈی سفارش دی اجازت دینی ہے، انہوں کہندے نے شاف، بولو شاف معاشر، یا قیامت والے دن شفاعت یا سفارش دی جنہوں رب نے سارے نالوں پہلا اجازت دینی ہے۔ انج کہہ لو پنجابی اندر کہ جنہیں رب دے ہاں وڈی میری تہاڈی سفارش کرنی ہے، انہوں کہندے نے شاف معاشر۔ اور نبی پاک علیہ السلام تو بعد
انبیاء کرام بھی سفارش کرنگے، صحابہ کرام بھی سفارش کرنگے، اور یاد رکھو نبی پاک علیہ السلام تو بعد نبیاں دی واری آئے گی، پیغمبراں دی واری آئے گی، صحابہ کرام دی واری آئے گی، اور جناب پھر اللہ اجازت دے گا اللہ دے ولی بھی سفارش کرنگے۔ اور یاد رکھو کئی تے آندے نبی نماز پڑھن دی لوڑ ہی نہیں، نمازاں آپ پڑھیاں پڑھائیاں نے، تے کئی پلا کی کہتے ہیں آندے نے جناب تانوں کی کرن دی نیکی لوڑ ہے، آپاں جو تواڈے سر تے آواں تے آپاں رب اگے رولا پاپو کے تانوں چھڑا لاں گے۔ ہن مینوں اے دسو قیامت والے دن من ذل الذی یشفع عندہ الا باذنہ، او جناب رولا پانا تے دور دی گل ہے، رب دے ہاں چھڈانا تے دور دی گل ہے، کوئی جناب تون تے سر چوک کے تے اللہ دے سامنے کھلو کے تے گل کرن دی بھی جرت نہیں کرے گا۔ انہا اللہ تعالیٰ دا روب ہوئے گا، اور انہا اللہ تعالیٰ دا بندے آؤتے غصہ غالب ہوئے گا۔ حضرات ذی وقار نبی نے سفارش کرنی ہے، امام الانبیاء نے فسٹ سفارش کرنی ہے، اس تو بعد انبیاء کرام، اس تو بعد صحابہ کرام، اس تو بعد اللہ ائمہ کرام نو اجازت دے گا، اس تو بعد اللہ شہداء نو اجازت دے گا، اور پھر یاد رکھو قیامت والے دن قرآن نے بھی سفارش کرنی ہے، پھر رمضان بھی کرے گا، رمضان نے بھی سفارش کرنی ہے، اور پھر یاد رکھو قیامت والے دن جدے سینے اندر 30 پارے نے اس حافظ نے بھی سفارش کرنی ہے۔ کہو سبحان اللہ۔ کنے حافظ نے؟ حافظ نے سفارش کرنی ہے، اللہ حافظ نے کرنی، بولو او بولو میرے بھائیو، حافظ نے سفارش کرنی ہے، اللہ حافظ نے کرنی نہیں۔ تو ہی کہو گیا سمیع اللہ ساجد مولوی پتہ کہیں کہندہ پہ بہرحال حافظ نے کرنی ہے، اللہ حافظ نے نہیں جے کرنی تے اللہ حافظ بھلا کی کنوں کہندے نے؟ حافظ ہوندہ ہے جنہیں سال لا کے، 2 سال لا کے، 2.5 سال لا کے، 3 سال لا کے پہلا قرآن نو حفظ کیتا ہوئے او تے ہو گیا حافظ۔ تے اللہ حافظ ہوندہ ہے جنہیں سال لا کے، 2 سال لا کے، 2.5 سال 3 سال لا کے پہلا قرآن نو یاد کیتا ہوئے تے پھر سال کو اتے لا کے انہوں پلایا بھی ہوئے، انہوں کہندے نے اللہ حافظ۔ اس واسطے اللہ حافظ نے کو نہیں جے کرنی جنہوں قرآن تی جناب منزل یاد ہے، 30 پارے یاد نے، انہیں سفارش کرنی ہے۔ حافظ و رمضان آ رہے آجے منزل اپنی ٹیٹ کر لو۔ ہائے ہائے میری دعا ہے کہ میں نا نبی پاک علیہ السلام تسلام دے متعلقہ اپنے مضمون نو شروع کراں گا، اور ایسے 4 بندیاں دا ذکر میں کراں گا اپنے بیان اندر، جنہ 4 دی نبی پاک نے خاص کر سفارش کر دی گئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انستے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ذرا انی مہربانی کرے آجے جڑے بھائی آ رہے نے اندر آؤ سیدھے ماشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے، ذرا محبت نل پیار نل درود پڑھو، مینوں بھی پتہ لگے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل خون والا اللہ دا قرآن بیان کر دائے۔ اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
حضرات ذی وقار اللہ دا قرآن بیان کردا ہے۔ اللہ فرماندے نے تو جو اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم، اللہ کہندے نے میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے آئے اور تواڈے وچوں بھیجے آئے۔ کائنات دے لوگو انہاں نبی نو تسی نہیں جان دے جنہ بھیجن والا جاندا ہے، انہاں نبی نو میں نہیں جاندا جنہ بھیجن والا جاندا ہے۔ لقد جاءکم رسول من انفسکم، اے نبی بھیجن والا ہے، ایک جناب نبی منگن والا بھی ہے، نبی منگن والا بھی ہے۔ جناب سیدنا ابراہیم پیغمبر کی کہندے نے اللہ انہاں وال ایک نبی بھیج دے، انہاں ول بھیج دے اور انہاں دے وچوں بھیج دے۔ کائنات دے لوگو جڑا نبی نو منگن والے دا موقف ہے او غی نبی نو بھیجن والے دا موقف ہے۔ سیرت مرشد اعظم کانفرنس سننے والوں میرے دوستوں تے بزرگوں، جڑا نبی نو بھیجدا پیا موقف او دا بھی او خوئی ہے، جڑا نبی نو منگ رہا ہے موقف او دا بھی او خوئی ہے۔ لوگو جڑا نبی نو بھیجن والا وے اج او خوئی تے جنہ جڑا او دا موقف ہے او خوئی اج میرا تے میری جماعت دا موقف ہے۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم۔ اگے ہن غور کرنا، جیڑا اللہ نے نبی بھیجے آئے اے دا جناب امت نال تعلق کیے، تعلق کیا۔ تعلق سن لو، اللہ فرماندے نے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کائنات دے لوگو رب کھچا کہہ رہے آوے انہاں مہربان پیغمبر میں بھیجے آوے، انہاں امت نال پیار کرن والا پیغمبر بھیجے آئے۔ اینا تے ایک باپ اپنے اکلوتے پتر نال پیار نہیں کردا جنہ نبی پاک اپنی امت نال پیار کر دینے۔ او کدی روندا سی بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا جا کے غاراں دے وچ۔ او کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمرہ تا رب نو مناوندا رہیا۔ اے ساڈے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرات ذی وقار اے ساڈے مرشد کامل نے جنہ دا نام محمد رسول اللہ۔ ماشاءاللہ ساڈی جماعت دا عظیم ہیرا حذیفہ ثناءاللہ صاحب، ماشاءاللہ دعا کرو اللہ اس نوجوان دی زندگی اندر برکت فرمائے۔ عظیم نعت خواہ انشاءاللہ کلام تسی سنو گے۔ مولانا اپنا اکرم زاد پٹھوی صاحب بھی آگئے نے، ہن تے میرے حال ویکھو یار، میرے حال ویکھو، اللہ دا واسطہ جے دھیان میرے حال کرو۔ نبی پاک علیہ السلام انہیں پیارے نے، انہیں پیارے نے۔ کائنات دے لوگو جڑا پیغمبر آیا ہے، جڑا مہربان پیغمبر آیا ہے، جڑا پیار کرن والا پیغمبر آیا وے، اللہ پاک نے اودیاں صفتاں قرآن دے اندر بیان کیتیاں نے۔ اور کیڑا پیغمبر آیا ہے، میرا دل کردہ میں دعوت انج دیندا جاواں اور اس پیغمبر دا تعارف میں تانوں انج کرامدا جاواں، میں تمہید دے اندر شروع دے اندر انج دعوت دیندا جاواں۔ کیڑا پیغمبر آیا ہے، اے سب تو اونچی شان والا آ گیا۔ اے سب جنہاں نبی پاک نال پیارے، مینوں کہن دی لوڑ نہ پوے، لوڑ کہن دی نہ پوے، آپ ہی بول پے آ جے۔ ایتھے تے کنجراں دے مجرے جناب پڑھن لگے لوگ نہیں جے شرماندے، تسی نبی پاک دی نعت پڑھن لگے یا کیوں شرماندے جے؟ ذرا اپنا بول کے جناب ثبوت دیو نا، نبی پاک نال محبت دا ثبوت دے دیو۔ اے سب تو اونچی شان والا آ گیا، مل کے ذرا، اے سب تو اونچی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا۔ جے گل پسند لگے تے پڑھے آجے، آپس اندر لڑن مرن والے آنو، آپس اندر
लड़न मरन वालियां नूं आपस अंदर लड़न मरन वालियां नूं एक दर ते झुकाण वाला आ गया, एक दर ते झुकाण वाला आ गया। ऊंठ पेड़ा बकरियां चरावण वालियां नूं दीन दे गुर समझाण वाला आ गया, दीन दे गुर समझाण वाला आ गया। और मुसलमानों इस बात पे राजी हो जाओ रब कोलों बख्शाण वाला आ गया, रब कोलों बख्शाण वाला आ गया। हजरात असी जिदा कलमा पढ़िया वे ओदी शान बुलंद है, ओदा मुकाम बुलंद है, ओदी अजमत बुलंद है। असी ओनू ना पीर नहीं मन्निया जिदे लक ते मुतारे पिछे कुत्तियां दी कतारे। असी पीर ओनू मन्निया वे जेड़ा पूरी कायनात तो अल्लाह ते अरफा जमाल दे अंदर, अल्लाह ते अरफा कमाल दे अंदर, अल्लाह ते अरफा रिफत दे अंदर, अल्लाह ते अरफा कमालात दे अंदर अजमत वाला ते बेहतर ते बरतर पीर मन्निया वे जिदियां सिफतां कुरान नहीं जहान नहीं रब रहमान अपनी जुबान विचों करदा वे ओ शापे महशर पैगंबर है जिदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे और तुसा दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कायनात दे लोगो अल्लाह ने गल इत्थों शुरू कीती है। मैं हुण तुहाडे सामने कयामत दा नक्शा पेश कर लगा वा। अल्लाह फरमांदे ने इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अखरजतिल अर्ज़ु असकालहा। कयामत आ गई है, अल्लाह ताला दी जमीन ते आसमान दा निजाम धर्म भरम हो गया है। सितारे टुट गए ने, सूरज सवाने ते आ गया है। अज मां कहती अल्लाह मैं बच जावा, मेरियां धीयां जिधर मर्जी चलियां जान अज मैं बच जावा। अज बाप कहता है अल्लाह मेरे पुत्र जिधर मर्जी चले जान पर मैं बच जावा। अज हाथ मेरे ने मेरे खिलाफ गवाहियां देन लग पे ने, अज कान मेरे ने मेरे खिलाफ गवाहियां देन लग पे ने। अज जनाब अखां मेरियां ने ते मेरे खिलाफ ही बोल पईयां ने। ओ कायनात दे लोगो ए ते आमा दी गल है, मैं खास दी गल सुनाना चाहना वा। अज जनाब हजरत आदम पैगंबर की कह रहे ने अल्लाह मैं बच जावा। हजरत नूह पैगंबर कह रहे ने अल्लाह मैं बच जावा। हजरत इब्राहिम पैगंबर कह रहे ने अल्लाह मैं बच जावा। हजरत सैयदना मूसा पैगंबर कह रहे ने अल्लाह मैं बच जावा। सारे नबी कह रहे ने अल्लाह मैं बच जावा, मैं बच जावा। लेकिन कयामत वाले दिन एक हस्ती ऐसी है जिहड़ी कहंदी पई है अल्लाह रब्बे उम्मती रब्बे उम्मती, अल्लाह मेरी उम्मत बच जाए, मेरी उम्मत बच जाए। लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफुर रहीम। एक आवाज सादा आवाज करो, एक कर दो आप सादा इको बंद कर। हजरात अज दुनिया अंदर किसी रब मुकाम दवे ना जनाब इधर मेरे वाले ध्यान मेरा करो। जनाब मैट्रिक किया FA किया BA किया उत्ते गया जनाब जनरल कौंसल ते कौंसल दी सीट तो उत्ते MPA ते MNA उत्ते बनया वजीर। हुण जनाब ये पिंडू उठ के बंदा गया ते कहंदा सरकार ओ मैनू जान दे जे मैं तुहाडे पिंडू आया वा। ये कहंदा केड़ा पिंड, मैं ते पिंड नूं जानदा ही नहीं, मैं ते पिंड विच जम्मिया ही नहीं, मैं ते जद्दी पुश्ती शहरी हां। हजरत तेजी वकार उच्चा ओहदा लब्बा अपने भुल गए, उच्चा मुकाम मिलिया अपने भुल गए। लेकिन मेरे पैगंबर नूं रब ने कितना उच्चा ओहदा दिता। पहले आसमान तो दूसरे आसमान ते, तीसरे आसमान तो चौथे आसमान ते, चौथे आसमान तो पांचवें आसमान ते, पांचवें आसमान तो छठे आसमान ते, छठे आसमान तो सातवें आसमान ते, ऊपर सिदरतुल मुंतहा
इंतहा ते मेरे पैगंबर पहुंचे, ऊपर रब दी जात है, नीचे नबी पाक ने, और नबी पाक ने नीचे पूरी रब दी खुदाई है। और कोटली लोहारा दे सियालकोट दे दोस्तों बुजुर्गो, इन्ना उत्ते जाके मेरा तेरा पैगंबर की कह रहा वे, अल्लाह मेरी उम्मत दा की बनेगा, अल्लाह मेरी उम्मत दा की बनेगा। कायनात दे लोगों इन्ना मेहरबान पैगंबर जिदा ना किए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ताला ने जिक्र किया कुरान पाक दे अंदर। हुज़ैफा सनाउल्लाह साहब माशाअल्लाह पहली दफा आए ने, दुआ करो अल्लाह ताला इस नौजवान की जिंदगी अंदर बरकत फरमाए। हाफिज मुज़म्मिलुद्दीन साहब भी माशाअल्लाह आए ने, अल्लाह ताला इन्हां दी जिंदगी बरकत फरमाए। और मौलाना अकरमजाद पुटवी साहब माशाअल्लाह शेरे आले हदीस तशरीफ लैके आए ने। बस हुण मैं ना हुण तुसां दे सामने मैं जिहड़ा मौजू बयान करन लगा उन्होंने जरा ध्यान कर लो तो आपां गल नूं कंप्लीट करिए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाते ने कायनात दे लोगों ऐसा मेहरबान पैगंबर मैं भेजे आए, लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम। अल्लाह फरमाते ने तुहाडे वल भेजे आए और तुहाडे विचों भेजे आए। फरमाया अजीजुन अलैहि मा अनितुम, अजीजुन अलैहि मा अनितुम। जिहड़ा इन्ना प्यार करने वाला पैगंबर है, इन्ना मुहब्बत करने वाला पैगंबर है कि जिदे कोल उम्मत दा दुख गवारा, उम्मत दा दुख गवारा नहीं। कयामत वाले दिन नबी पाक ने बड़िया बड़िया दी सिफारिश करनी है। नबी पाक ने बड़िया बड़िया नूं अल्लाह ताला दे कोलों रब कोलों सिफारिश करवा के ते जन्नत लैके देनी है, लेकिन इजाजत फिर भी नबी पाक नूं रब ने देनी है। इजाजत दी बोलो किन्नू किन्ने देनी है? रब दे पैगंबर नूं इजाजत शफाअत दी अल्लाह पाक दी जात ने। कायनात दे लोगो लेकिन याद रखिया जे नबी पाक ने बिदती दी ते मुशरक दी सिफारिश भी करनी नहीं जे करनी, क्योंकि मुशरक भी पलीत ते बिदती भी भटकिया खोया है। अज मौलवी मिंबरां ते पढ़दे ने कुल्लो बिदातिन जलाला व कुल्लो जलालतिन फिन्नार। हर बिदत गुमराही है, हर गुमराही दा ठिकाना जहन्नम है। मैं पूछना चाहना, सवाल करना चाहना, अपने मौलवियां दा गिरेबान फड़ के क्या कर मौलाना जरा तर्जमा ते करके सुनाओ ना। हर जुम्मे दे जनाब मिंबर ते पढ़दे ने कुल्लो बिदातिन जलाला व कुल्लो जलालतिन फिन्नार। बिदत किन्नू कहते ने? मैं मुख्तसर बयान करा। बिदत ओनू कहते ने नबी पाक फरमाते ने जिहड़ा काम मैं ना कीता होया मेरे सहाबा भी ना कीता होया, मेरी उम्मत दे लोग उन्होंने सवाब समझ के करन उन्होंने की कहते ने? बिदत कहते ने। और नबी पाक फरमाते ने बिदती एडा गंदा बंदा है जिन्हों रब तौबा दी भी तौफीक देंदा। बोलो तौबा दी भी तौफीक। किन्ना गंदा बंदा है जिन्हों रब तौबा दी भी तौफीक नहीं देंदा। मैं बात अर्ज कर रहा सा, नबी पाक ने शफाअत कुबरा करनी। वैसे तो नबी पाक ने बड़िया बड़िया की सिफारिश करनी है, लेकिन चार बंदे मैं ऐसे दसा जिन्हां दी नबी पाक ने खास कर सिफारिश करनी है। लो चार बंदे मैं बयान करा ते अपनी गल नूं खत्म करिए। अब पहला बंदा केड़ा वे जिहदी नबी पाक ने कयामत वाले दिन दुआ कर दिओ अल्लाह इन्हां चारां विच सानूं भी शामिल कर लवे। उच्ची कह दिओ, ये लड़ाई वाली आमीन ते नहीं, उच्ची कह दिओ। कायनात दे लोगो चार बंदे मैं बयान कर लगा। पहला बंदा आप फरमाते हैं जिहड़ा बंदा 10 वार सुबह दे वक्त मेरी जात ते दरूद पढ़दा है, रात नूं सौण लगे 10 वार दरूद पढ़ के सौंदा है। सूरज उगे ते दरूद पढ़दा है, सूरज डुबे ते दरूद पढ़दा है, अखां खोले ते दरूद पढ़दा है, अखां बंद करे ते दरूद पढ़दा है, दिन दे उजाले अंदर दरूद पढ़दा है, रात दी तारीखी अंदर दरूद पढ़दा है। मेरे पैगंबर फरमाते ने सुबह शाम 10-10 वार दरूद पढ़ने वाला बंदा कयामत वाले दिन आवेगा। मैं दी सिफारिश कर दवांगा, मैं दी सिफारिश कर दवांगा। अल्लाह मेरी मन के ते इस बंदे नूं जन्नत दा दाखला अता कर दवेगा। पहला बंदा
درود پڑھن والا جنوں نبی پاک دی سفارش دا اللہ نے حقدار بنا. تو ہن بھلا کی کردا ہے سویرے اٹھ کے صبح شام سویرے سوتے تے سویرے اٹھ کے کی کرنا ہے نماز پڑھ کے 10 وار درود پڑھنا ہے. بولو کی کرنا وے درود پڑھنا ہے. تے کئی سویرے اٹھ کے قوالی لا لیندے نے, کئی سویرے اٹھن کے تے گانا لا لین گے. جڑا ڈھول قوالی چ وجدا ہے وہی گانے چ وجدا ہے, جڑا چمٹا گانے چ وجدا ہے وہی قوالی چ وجدا. کی خیال ہے کوئی پاک جہا ڈھول ہے تے پاک جہا چمٹا ہے ادھر جائز ادھر نہ. پھر کئی بھرا غصہ تے نہ کرو تے میں تمہیں گل ایک ہور سنا دینا. سویرے سویرے اٹھ کے ہور کچھ نہ لبے تے جناب ایک چنگا کام ہور کرن گے, وہ سگٹ لاندے نے سویرے سویرے. کیا بات ہے جی. اچھا مینوں اے دسو بھی جیڑی گڈی نے سویرے سٹارٹ ہوندیاں دھواں مارنا ہے او دے کوئی پلے شے رہنی ہے؟ بولو. ہاں میرے سگٹاں پین والے بابے بھی غصہ کرن گے, جوان بھی غصہ کرن گے, لیکن دھیان میرے حل کرو. ہاں او جیڑی سویرے سویرے گڈی سٹارٹ ہوندیاں دھواں مارے او گڈی فارغ, تے جڑا بندہ مارے سویرے سویرے سگٹاں پین والے ٹھیک ہو جاؤ. کائنات دے لوگوں پہلا کام سگٹ نہیں بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے. رات نو سون لگے کنجراں تے مجرم نہیں دیندا بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے. صبح اٹھ کر کے پہلا کام چغلی نہیں بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے. رات نو سون لگے 2 گھنٹے فلماں نہیں ویکھدا بلکہ پیغمبر دی ذات تے درود پڑھ کے سوندا ہے. اور جدوں تیری تے میری صبح دی ابتدا بھی درود پڑھ دیا کوئے گی, رات دی انتہا بھی درود پڑھ دیا کوئے گی. ہر بندہ گناہگار ہے, تو دنیا تو گناہ بھی لے کر کے جامے گا تے قیامت والے دن نبی پاک میری تیری سفارش کر دین گے. اللہ دے بدلے گناہ بھی معاف کرے گا, جنت بھی عطا کر دے گا. تے جناب درود پڑھن والا بندہ نبی پاک دی شفاعت عظما دا حقدار ہوئے گا. تے درود پڑھنا کیڑا وے, درود کیڑا پڑھنا وے. روایت ہوندی ہے بخاری دے اندر, صحابہ کہندے نے سونے نبی جی اسی تواڈی ذات تے درود کنج پڑھیے. ہن میں درود پڑھن لگا جے تے میرے نال مل کے پڑھ لینا جے. آپ فرماندے نے میرے صحابہ میرے تینج درود پڑھنا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید. ایک دوسرا درود بھی ثابت ہے. آپ فرماتے ہیں میرے صحابہ میرے تینج بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد. ایک تیسرا درود بھی ثابت ہے. آپ فرماتے ہیں میرے صحابہ میرے تینج بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلى آل محمد. ایک چوتھا درود بھی ثابت ہے. آپ فرماتے ہیں میرے صحابہ میرے تینج بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیک. 10 وار درود پڑھن والا بندہ قیامت والے دن آئے گا, نبی پاک سفارش کرنگے تے اللہ جنت عطا کر دے گا. پہلا بندہ دوسرا بندہ کیڑا وے جدی قیامت والے دن نبی پاک نے سفارش کرنی ہے. ویکھنا دے ویکھنا جو دوسرا بندہ کیڑا. قرآن کی کہندا ہے اللہ فرماتے ہیں لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. بندے کنے ہو گئے؟ ایک تے باقی رہ کنے گئے؟ 3. ہن جناب دوسرا بندہ کیڑا وے جدی نبی پاک نے قیامت والے دن خاص کر سفارش کرنی. دوجا بندہ کیڑا ہے؟ آپ فرماندے نے ادھر اذان ہوندی ہے تے اذان سن والا جواب دیندا ہے جویں جویں مؤذن کہندا ہے اونج اونج مگر کہندا جاندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح دی جگہ تے لا حول ولا قوت پڑھدا ہے. نبی پاک فرماندے نے جدوں اذان ہو جاندی ہے تے ثم صلو علیہ میرے تے درود پڑھدا ہے. درود
درود پڑھن تو بعد مقام محمود والی دعا پڑھ لیندا ہے۔ نبی پاک فرماتے نے اذان دا جواب دین والا بندہ، اذان تو بعد درود پڑھن والا بندہ، درود تو بعد دعا پڑھن والا بندہ، اے بھی قیامت والے دن آوے گا، میں دی بھی سفارش کر دواں گا، میں دی بھی سفارش کر دواں گا۔ اللہ میری من کے تے اس بندے نو بھی جنت دا داخلہ عطا کر دے گا۔ سبحان اللہ۔ بندے ہو گیا کنے؟ دو۔ تے رہ کنے گئے؟ دو۔ ہن تیسرا بندہ کیڑا ہے جدی قیامت والے دن نبی پاک نے سفارش کرنی؟ قرآن کہندا ہے نا، نال نال نبی پاک دی صفت بھی قرآن نے بیان کیتی ہے۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ تیسرا بندہ کیڑا وے جدی قیامت والے دن نبی پاک نے خاص کر سفارش کر دی ہے۔ آپ فرماندے نے میرے صحابہ تے میرے امتیو گل سنو نا، اگر توانو اللہ نے طاقت دیتی ہے تے اپنا آخری وقت میرے مدینے اندر جا کے گزارو، اپنا آخری وقت میرے مدینے اندر آ جاؤ، اپنا بڑھا بدن لے کے میرے مدینے اندر آ جاؤ۔ کائنات دے لوگوں نبی پاک دا فرمان ہے تے پھر مدینے اندر رہندے آپ فرماتے نے اس میرے امتی نو کو بخار آ گیا ہے، کوئی تکلیف آ گئی ہے مدینے دے اندر، آپ فرماتے نے انہوں چاہیے مدینے دی پریشانی تے صبر کر لوے پر مدینہ نہ چھڑے۔ پریشانی آئیے، پریشانی تے صبر کر لوے پر روے مدینے دے اندر۔ ازمائش آئیے، ازمائش تے صبر کر لوے پر روے مدینے دے اندر۔ پریشانی تے جناب بخار آیا، بخار تے صبر کر لوے پر روے مدینے دے اندر۔ میں نو گل یاد آئیے سیدنا حضرت عثمان کونا رضی اللہ تعالیٰ نو جناب انج کر کے باغیاں نے محاصرہ کر لیا کردہ۔ رات دے وقت حضرت علی حضرت عثمان دے کوڑ گئے نے، کہندے نے عثمان جی بیکھو نا باغی بڑے خبیث ہو گئے نے، تسی انج کرو نا سانو لڑائی دی اجازت دے دو، اسی انہاں نال جنگ کرنے ہاں، انہاں نال مقابلہ کر کے جنگ لڑنے آ، انہوں قتل کر دینے آ۔ حضرت عثمان کہندے نے او ویر علی جنہ گلیاں اندر نبی پاک دیاں تلیاں لگیاں نے، عثمان انہ گلیاں اندر خون نہیں بیکھ سکدا۔ اچھا پیارے عثمان جی پھر انج کرو نا سانو تسی جناب اسی تواڈے واسطے بہترین سواری دا انتظام کر دینے آ، تسی سواری تے سوار ہو جاؤ، کسے دور علاقے دے اندر نکل جاؤ۔ حضرت عثمان رون لگ پندے نے، عثمان نو پیار مکے تے مدینے دے نال۔ میں دعا کرنا کائنات دے ربا تیرا کی جاندا ہے، تیرا کی جاندا ہے، اللہ سانو سارے انو مرن تو پہلا مکہ مدینہ دیاں حاضریاں نصیب فرمائے۔ ہائے خائے پھر میں گل ایک حضرت عثمان دی سنا۔ حضرت عثمان کہندے نے او پیارے علی جی میں مدینے دی گلیاں دی جناب لڑائی پسند نہیں کردا، میں مدینے دیاں گلیاں دی جدائی بھی پسند نہیں کردا۔ ہائے میں جاواں تے کیڑے پاسے جاواں، عثمان نو موت آئے گی تے مدینے دے اندر، عثمان نو شہادت آئے گی تے مدینے دے اندر، کیونکہ نبی پاک نے فرمایا سی، آپ نے فرمایا سی جڑا بندہ مدینے دی بیماری پریشانی تکلیف تے صبر کردا ہے، جدوں موت آ گئی مدینے دے اندر، جدی قبر بن گئی مدینے دے اندر، اے مدینے اندر دفن ہون والا بندہ بھی قیامت والے دن آوے گا، میں ایدی بھی سفارش کر دواں گا، اللہ میری من کے تے مدینے دے اندر دفن ہون والے انوی جنت دا داخلہ عطا کر دے گا۔ گل یاد ہے یقین جانو، اگر میں تے گل اپنے اسلاف دی نہ کراں تے میرا باز نامکمل ہے۔ یقین جانو میرے علامہ احسان کہہ دیو رحمت اللہ علیہ دھماکہ جناب لاہور اندر ہویا 87 دے اندر، چہرہ بھی زخمی ہویا تے جسم بھی زخمی ہویا میرے علامہ احسان دا۔ یقین جانو علاج ریاض اندر ہویا، میرے علامہ دی جان نکل گئی کائنات دے لوگو، جنازہ جناب مسجد نبوی اندر ہویا تے دفن عثمان دے قدمہ دے وچ ہویا۔
ہائے یقین جانو دعا کیتی ہے میرے علامہ سامنے دعا کیتی سی علامہ نے کتھے نبی پاک جنت البقیع دے اندر جنت البقیع اندر سمام دے جناب قبر دے کول کر کے اللہ جی مینوں بھی جگہ دے دے لوگوں نبی پاک نے فرمایا سی ایسے 70,000 بندے جناب جنت البقیع قبرستان وچوں قیامت والے دن نکلن گے جنہاں نو اللہ بغیر حسابوں ہی جنت دا داخلہ عطا کر دے گا اور جناب ایک مکہ مدینہ منورہ دے اندر ایک جگہ ہے کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نے اشارہ کیتا سی آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ آپ فرماتے نے میرا ممبر ہے میرا ممبر ہے اور عائشہ دا حجرہ ہے میرے ممبر تو لے کے میرے جناب ممبر تو لے کے عائشہ دے حجرے تک دی جگہ نو اللہ نے جنت دے باغاں دے وچوں باغ بنا دیتا ہے تے جڑا بندہ ایتھے نماز پڑھے گا انجی سمجھو کہ مسجد دے جناب جنت دے ٹکڑے دے اندر نماز پڑھ رہے آبے کائنات دے لوگوں میری گل نوٹ کرے جو میری اپنی گل نہیں نبی پاک دا فرمان ہے بقیع قبرستان دے نبی پاک علیہ السلام فرماندے نے پورے مدینے دے دفن ہونے والے دی میں محمد سفارش کراں گا صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں جدو بقیع قبرستان دے اندروں تے بقیع قبرستان کیڑا ہے بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دی دودھ دی رضائی ماں خلیمہ دفن ہے بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دا دورہ دماد عثمان دفن ہے بقیع قبرستان دے اندر امام مالک دفن ہے بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دفن ہے بقیع قبرستان دے اندر ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دفن ہے بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دیاں صحابیات دفن ہے بقیع قبرستان دے اندر کائنات دے لوگوں جدو قیامت آئے گی میرے پیغمبر دی قبر آپ نے فرمایا سارے انہوں پہلا قبر میری پھٹے گی مدینے دے اندروں اور سارے انہوں پہلا میں اٹھاں گا تے نکلاں گا مدینے دے اندروں میرے تو بعد جناب ابو بکر نکلن گے قبر دے اندروں ابو بکر تو بعد عمر نکلن گے قبر دے اندروں میرے پیغمبر فرماتے نے میرا ویر عیسیٰ بن مریم بھی نکلے گا قبر وچوں آپ فرماتے ہیں اسی سارے مل کے بقیع قبرستان والے دا انتظار کران گے اور لوکو میری گل سنو نا میری گل تے غور کرے آجے بقیع قبرستان دے اندروں جدوں سیدہ حلیمہ سعدیہ نکلے گی قیامت والے دن قیامت آئے گی جتھے بقیع قبرستان دے اندروں ماں فاطمہ الزہرا نکلے گی جتھوں بقیع قبرستان دے اندروں جناب سیدنا عثمان نکلن گے اور لوگوں جدوں میرے پیغمبر بقیع قبرستان والیاں دی سفارش کرن گے جتھے ماں فاطمہ دی سفارش میرے پیغمبر کرن گے جتھے حضرت عثمان دی سفارش کرن گے اور لوگوں اتھوں بقیع قبرستان دے اندروں عثمان دے قدماں وچوں میرا علامہ احسان بھی نکلے گا جتھے لوگوں صحابہ دی سفارش نبی پاک کرن گے قیامت والے دن اہل حدیثو تواڈے قائد دی بھی نبی پاک سفارش کرن گے تا میں کہ آئے او مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ جس تیخ دنیا فدا اللہ اللہ او شہر مدینے دیاں سونیاں نے گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے دلیاں او گلیاں تے سانو وکھا اللہ اللہ مدینے دی بولو ٹھنڈی ہوا اللہ اللہ اور غور کر تو جو میرے بال او رب دا قرآن علامہ سنایا شرک دے ایوانا وچ زلزلہ سی آیا اور رب دا قرآن علامہ سنایا شرک دے ایوانا وچ زلزلہ سی آیا او جنت وچ ڈیرا لے اللہ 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 مدینے دی بولو ٹھنڈی ہوا اللہ اللہ اور رب دا قرآن یزدانی سنایا خنجر
خواب دے بیٹا زباسی کرایا میرے اسلاف دیاں قربانیاں تو تے مٹھے چوڑ کھا کے لوکاں نو مٹھیاں گلاں نہیں دسدا تو تے مٹھیاں کھیراں کھا کے پیغمبر دا دین مٹھا نہیں دسدا او کھانا مٹھا وے بول دا جناب کوڑا تے مندا وے او کیویں دا نبی دا متیے قیامت والے دن کی منہ لے کے جائے گا میرے پیغمبر دے سامنے بدعتاں لے کے جائے گا چھتر پہن کے قیامت والے دن نبی پاک تے رب دے دربار دے اندروں ویکھ میرے اسلاف دیاں محنتاں کیویں قربانیاں کیتیاں نے اور رب دا قرآن یزدانی سنایا اور رب دا قرآن یزدانی سنایا خنجر خواب دے بیٹا زباسی کرایا خنجر خواب دے بیٹا زباسی کرایا شہادت دا تاج لیا پا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اور یدن شیران دی جوڑی علامہ یزدانی ایک حق دا نشان دوجا حق دی نشانی او شیران دی جوڑی علامہ یزدانی مولویو حسد چھڑ دبو حسد چھڑ دبو میں اپنے علماء دی توہین نہیں کردا پیا معاذ اللہ میں تے سارے انہوں چھوٹا با میں ایک پیغام دینا چاہنا با جے لوگو حکے دی نڑی تے بابے کٹھے نے بندے کٹھے نے تے ممبر تے سٹیج تے علماء کیوں نہیں جمع ہو سکتے اب ویکھو تو اڈے بڑیاں دیاں قربانیاں ساڑے بڑیاں نے پیغام پھر سادگی اندر دیتا ہے پنڈاں دے پنڈ اللہ نے توحید والے بنا دیتے تے قربانیاں دیتیاں تے جناب مقام ملے آئے اور شیران دی جوڑی علامہ یزدانی ایک حق دا نشان دوجا حق دی نشانی سمیع اللہ ساجد کرے اونا لئی دعا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا کائنات دے لوگو میرا علامہ دیوانہ مدینے دا میرے پیغمبر نے فرمایا سی جڑا مدینے دی تکلیف تے صبر کرے گا قیامت والے دن اللہ انہوں ہی میں محمد دی شفاعت عطا کر دواں گا لو جی بندے ہو گئے 3 تے باقی رہ کنے گئے ایک اور تیسرا بندہ کیڑا وے کائنات دے لوگ کو میری گل مکن لگی جے تیسرا بندہ قرآن کہندا ہے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم بندے ہو گیا 3 دعا کرو اللہ سانو انہاں وچ شامل کر لوے ہن چوتھا بندہ کائنات دے لوگوں مصنف ابن شہبہ دی حدیث غور میرے ول کرے آجے نبی پاک فرماتے نے چوتھا بندہ قیامت والے دن جنہوں شفاعت عظمیٰ میری نصیب ہوئے گی جنہوں میرا فائدہ شفاعت دا ہوئے گا اور چوتھا بندہ کیڑا ہے آپ فرماتے نے کائنات دے لوگوں ایک بندے تے دکھ آیا ہے مصیبت آئی ویکھنا جناب اب جڑا میں ہن جملہ تے ہن مسئلہ بیان کرن لگا وا اے نبی پاک دی حدیث دے وظیفے اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جایا جے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ کسے میرے امتی نو دکھ آ گیا اے پریشانی آ گئی ہے تے او پریشانی اندر 3 جملے پڑھ لیندا اے کیڑے جملے ہن غور میرے ول کرنا جے ہوندے نے تے پڑھ لو جے نہیں ہوندے تے تاویں میرے نال پڑھ لو تاکہ یاد ہو جان گے یقین جاڑو دکھ دے اندر تے بندہ اپنا رب ہی گواہ بیندا اے غربت آئی ہے اپنا رب گواہ بیندے نے غربتاں دے اندر کئی اپنا ایمان ہی گواہ بیندے نے دعا کرو اللہ تعالی غربتاں نہ دوے اللہ آزمائش نہ پائے اللہ ساڈا جسم اس قابل نہیں ہوں سونیا ربا کسی زلزلیاں تے جھٹکے برداشت کر سکیے نبی پاک فرماندے نے پریشانی آئی ہے معاہد بندہ زبان تو 3 جملے پڑھ گا کیڑے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی صلی اللہ اچھی کہہ دیو
صلی اللہ علیہ وسلم تین جملے پڑھ لیندہ تو جو میرے وال میں گینٹنیاں گلاں کر رہا نبی پاک فرما دے نے پریشانی اندر تین جملے پڑھ دائے زبانوں کہندائے رضیت باللہ ربان مانا کیے اللہ میں تیری رضا تے راضیاں اللہ میں تیرے رب ہون تے راضیاں اللہ میں نو تھوڑا دیتا ہی میں تامی تیرے تے راضیاں اللہ میں نو بہتا دیتا ہی میں تامی تیرے تے راضیاں اللہ میں نو بیٹیاں نہیں ہوں دیتیاں میں تامی تیرے تے راضیاں اللہ بیٹے نہیں دیتے میں تامی تیرے تے راضیاں اللہ میری نو اولاد نہیں ہوں دیتی میری چوڑی ویلی رکھیا میں تامی تیرے تے راضیاں اگے کہندہ واب محمد نبیہ کہندہ واب الاسلام دینن اللہ تعالی بندہ کہندہ اللہ میں تیرے دین اسلام تے راضیاں مانا کیے کہندہ اللہ میں تیری رضا تے بھی راضیاں اللہ میں تیرے دین اسلام تے بھی راضیاں کہندہ اللہ میں تیرے دین تے راضیاں لوگاں نے بڑے بڑے لالچ دیتے نے دین چھڑ دے اسی تینو جرمن دا ویزا لوا دوا گے دین چھڑ دے اسی تینو امریکہ دا ویزا لوا دوا گے دین چھڑ دے اسی تینو دکان پا دوا گے سمجھ دے پہ جنا دین چھڑ دے اسی تینو دکان پا دوا گے ایک کہندہ ہے اللہ میں نو پیسیاں دی لوڑ کوئی نہیں میں نو ویزیاں دی لوڑ کوئی نہیں بلکہ وَبِالْإِسْلَامِ دینن اللہ میں تیرے دین اسلام تے راضیاں کے کہندہ ہے وَبِ محمد نبی صلی اللہ علیہ وسلم اللہ میں نو تیرے پیغمبر دی نبوت قبول ہے اللہ میں نو تیرے پیغمبر دی رسالت قبول ہے تے جنہ وَبِ محمد نبی بننے آئے انہاں وچوں میں جناب سیدنا ابو بکر دی قربانی دا ذکر کراتے گل ختم کر دے گئے جناب صدیق نو بڑے ماریا کافرہ نے ماں نے گودی اندر سر رکھے جناب صدیق دا چہرے خون وقت آئے جسم خون وقت آئے جناب صدیق بے ہوشی دی عالم دے اندر نے رات دا وقت ہے رات دے وقت جناب صدیق نو ہوش آیا ہے ماں نے اج کر کے جندڑی نال سر جناب اپنے سینے دے نال لایا جناب صدیق دا ماں کہندی تے ماں دا تے پیار تسی جانتے جے ماں کہندی ہے بیٹا صدیق صبح تو لگ کے شام تک تو کھاتا کچھ نہیں تو پیتا کچھ نہیں بیٹا صدیق میں تیرے واسطے کھانا لے کے امنیا میں پانی لے کے امنیا بیٹا صدیق کھانا کھا لبو نا پانی پی لبو نا تے جناب صدیق کہتے نے اماں میں اللہ دی قسم چکی ہے انی دیر تک کچھ نہیں کھاواں گا جنی دیر تک تندرستی دی حالت اندر اپنے نبی دا چہرہ نہیں ویکھ لیندا ہائے خائے میرے نال مار نبی پاک نو بھی پئی ہے میرے نال کافراں نے نبی پاک نو بھی پریشان کیتا ہے صدیق کھانا کھاندا پیا ہووے تے صدیق دا مرشد بیماری دی حالت اندر صدیق دا پیر زخمی حالت اندر پیا کوئی صدیق دا تے ایمان نہیں گوارا نہیں کردا صدیق نے قسم چکی ہے صدیق کچھ نہیں کھاوے گا ماں کہندی ہے بیٹا صدیق جے تو نہیں کھلوندا میں تینوں تیرے پیغمبر دے کول لے کے چلا کائنات دے لوگ محبت ہووے تے جدی پیار ہووے تے جدا ایتھے تے پکھیاں دے نال لمک کے خودکشیاں کیتیاں جا رہیاں نے جوان جناب چوہے مار گولیاں کھا کے مردے پینے کی ہے جناب اللہ رسول نال محبت نہیں ایک زمانے دی عورت دی خاطر نے اپنی جان قربان کر دیتی ہے پیغام تے اے ہوئی امت نو کہ میرے نزدیک قرآن تے حدیث دی کوئی اہمیت نہیں انہیں جان دیتی ایک عورت تے جان تے نبی پاک واسطے دینی چاہی دی سی جان تے قرآن واسطے دینی چاہی دی سی ہائے معاملہ الٹ ہو گیا او زلزلے نہ آن تے 10 میں نو کی کھوے 10 رب بلو آفتا نہ ڈگن تے کی کھوے تیریاں تے کرتوتاں رب نو منان والیاں کوئی نہیں جناب صدیق رضی اللہ تعالیٰ نو مار کھا دیئے تے واب محمد نبی من کے مار کھا دیئے میں نو دسو جناب صدیق دا کوئی پیڑی بننے دا جھگڑا سی مار کھا دیئے تے صدیق نے محمد نبی دی خاطر کھا دیئے
इबरत ने अज दे जवान अब वेखना जनाबे सिद्दीक रात दा वक्त है मां दा सहारा लैके नबी पाक वल जा रहे ने पता लगा नबी पाक दारे अरकम दे अंदर तशरीफ फरमा ने अज दरवाजा खुलिया नबी पाक दी नजर जनाबे सिद्दीक दे चेहरे ते पई है लहू लुहान चेहरा जनाबे सिद्दीक दा नबी पाक अपने यारे गार नु जख्मी वेख के दौड़ पैंदे ने ते अगे जाके नबी पाक वध के अपने सिद्दीक दा चेहरा दोनों हत्थां अंदर फड़ लैंदे ने कायनात दे लोगों मेरे पैगंबर जनाबे सिद्दीक दा चेहरा चूमन लग जांदे ने जनाबे सिद्दीक दे चेहरे ते बोसे देन लग जांदे ने नाल नबी पाक रोई भी जा रहे ने नाल कहंदे ने सिद्दीक यार मेरी खातर तेनू परेशान कीता गया है मेरी खातर तेरे चेहरे ते जनाब इन्होंने पत्थर मारे ने ते जख्मी कीता है और लोगों यारे गार दा दुख नबी पाक तो गुआरा नहीं होया क्योंकि अजीजुल अलैहि मा अनितुम इन्ना मेहरबान पैगंबर के उम्मत दा दुख गवारा नबी पाक को जनाबे सिद्दीक कहंदे ने सोने नबी जी की पे करदे जे ते की पे कहंदे जे सिद्दीक दा एक चेहरा वे सिद्दीक दा ते चेहरा भी तुहाडे तू कुर्बान है सिद्दीक दी ते औलाद भी तुहाडे तू कुर्बान है सिद्दीक दा ते माल भी तुहाडे तू कुर्बान है सिद्दीक दा बाप भी तुहाडे तू कुर्बान है सिद्दीक दी ते मां भी तुहाडे तू कुर्बान है कायनात दे लोगों ओ सिद्दीक जिन्हें वाबे मुहम्मद मन के वखाया है जो आना तू क्यों नहीं